واحلل عقدة من لساني يفقهوا قولي. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اجتنبوا كبائر ما تنهون عنه نكفر عنكم سيئاتكم وندخلكم مدخلا كريما. ہر قسم دی حمد و ثنا، کبریائی، بڑائی، یکتائی، بادشاہی، تنہائی اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی مقدس مطہر اعلی و بالا ذات واسطے خاص، جو اس پوری دنیا کائنات دا خالق، مالک، قابض، رازق، فعال لما یرید اور ان اللہ علی کل شیء قدیر. درود و سلام امام الاولین والآخرین، امام الانبیاء، خطیب الانبیاء، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات واسطے خاص. گرامی قدر سامعین حضرات، اللہ رب العالمین دی رحمت اور اس مالک دی توفیق دے نال جمعۃ المبارک دے فریضے واسطے اسی حاضر ہوئے ہیں. اللہ رب العالمین ساڈا مل بیٹھنا اپنی بارگاہ دے وچ قبول و منظور فرمائے. ہوندا اوہی کچھ وا جو اللہ رب العالمین چاہن. موضوع میں کوئی اور بیان کرنا سی، لیکن حالات دے پیش نظر میں ایک انتہائی اہم ترین پیغام تساں احباب دے سامنے پیش کرنا چاہ رہے ہیں. یہ جڑا اج میں موضوع بیان کرنا، یہ ہر گھر دی تے ہر فرد دی ضرورت ہے. موجودہ حالات دے اندر انتہائی حساس موضوع ہے. جمعۃ المبارک سنن تو بعد یہ گلاں دوسرے لوگاں تک پہنچاؤ تاکہ لوگ انہاں گناہاں دے کولوں بچ جان. ساڈے معاشرے دے اندر یہ چیز مشہور ہے. بھائی جان، سونی زندگی اس بندے دی آ جس بندے دے کولے زمین اچھی ہے، جائیداد اچھی ہے، گڈی اچھی ہے. بندہ بھائی جان پنڈ دا چیئرمین آ، پنڈ دا لمبردار آ، ملک دا وزیر اعلیٰ وا، وزیر اعظم آ، اس بندے دی زندگی بہت سونی ہے. بھائی جان بندہ ایک دن دے وچ 1 لاکھ روپیہ بھی کما لوے، اس بندے دی زندگی سونی نہیں. سونی اس بندے دی زندگی آ جس بندے دی زندگی گناہاں تو پاک، جس بندے دا انگ انگ جسم دا ایک ایک عضو گناہاں دے کولو پاک آ. اکھاں اللہ رب العالمین نے دتیاں گناہاں دے کولو پاک ہے، ہاتھ دتے آ، پیر دتے آ، زبان دتی ہے. یہ ساریاں چیزاں گناہاں دے کولو پاک آ. پھر ہی بندے دی زندگی خوبصورت بندی ہے تے پھر ہی بندہ اللہ رب العالمین دے ہاں مقام والا بندا ہے. پورا خطبہ بالکل توجہ دے نال سنیو. انہاں چیزاں تے خود بھی عمل کریا جے، لوگاں نو بھی انہاں چیزاں وال راغب کریا جے. بھائی جان زندگی دے اندر گناہ دا ہو جانا کوئی وڈی گل نہیں. ہر بندے دے کولے گناہ ہو جاندا، ہر بندہ گناہ گار ہے، خطا کار ہے. نبی علیہ الصلوۃ والسلام دی حدیث ہے، فرمایا کل بنی آدم خطاؤن،
بنی آدم دا بیٹا ہر بیٹا فرمایا گناہگار آ تے خطاکار آ، غلطی ہر بیٹے دے کولوں ہو جاندی ہے۔ یعنی حضرت آدم علیہ السلام جیڑی اولاد ہے، جنی بھی حضرت آدم دی اولاد ہے، ہر بندے دے کولوں غلطی بھی ہونی ہے تے اس بندے نے گناہ بھی کرنا۔ فرمایا لیکن سب تو بہترین انسان ہوا جڑا بندہ گناہ تو فوراً بعد معافی مانگ لوے، اپنے گناہ نو اللہ رب العالمین دے سامنے پیش کر دے۔ اکثر ساڈے معاشرے دے اندر لوگاں نو پتہ نہیں کہ کیڑے گناہ دی معافی کس طرح منگنی اسی اللہ پاک دے کول۔ اگر کوئی بندہ گناہ گار ہو گیا ہے، گناہ کر لیا ہے، اگر آ چیزاں ساڈے معاشرے دے اندر آ جان، ساڈے گھر دے وچ آ جان، پنڈ دے وچ آ جان تے کوئی بندہ پریشان نہ ہوئے، بلکہ اللہ رب العالمین دے کولو بندہ معافی بھی مانگ لوے تے اللہ پاک بندے دے گناہاں نو معاف بھی کر دیندا ہے۔ او مالک بڑا غفور رحیم ہے، لوگاں دے گناہاں نو اللہ رب العالمین ایک جھٹکے دے وچ معاف کرن تے بھی قادر ہے۔ اللہ پاک بندیاں تے رحم کرن تے بھی قادر ہے۔ لیکن آج دے خطبے دے اندر میں 6 قسم دے ایسے گناہ دسنے ہیں کہ جنہاں دا معافی دا طریقہ بھی 6 ہی ہے، یعنی 6 گناہ تے 6 ہی معافی دے طریقے۔ جنی دیر تک اسی انہاں گناہاں دی معافی اس طرح نہ منگاں گے انی دیر تک بھائی جان گناہ معاف نہیں ہونا۔ بندہ پاویں ساری زندگی ایک لت تے کھڑا ہو کے نمازاں پڑھی جاوے، عمرے کری جاوے، حج کری جاوے، انی دیر تک بھائی جان گناہ دی معافی نہیں منگنی جنی دیر تک جس طرح قرآن نے، جس طرح شریعت نے دسیا ہے کہ بھائی جان اس گناہ دی معافی اس انداز دے نال منگو۔ اگر اسی اے اللہ رب العالمین نے جڑیاں حدود دسیاں نے انہاں دے مطابق اگر بندہ زندگی بسر کرے تے بندے دے اندر کوئی پریشانی آندی نہیں۔ جڑی میں قرآن مجید دی تواڈے سامنے آیت پیش کیتی اس دے اندر اللہ رب العالمین نے اس چیز دی وضاحت کیتی، فرمایا اجتنبوا کبائر ما تنہون عنہ، فرمایا جڑے وڈے وڈے گناہ وا انہاں دے کولوں تسی بچ جاؤ، چھوٹے گناہاں دے کولوں اللہ پاک تانوں خود محفوظ رکھ لین گے۔ میں جڑا بندہ وڈے وڈے گناہاں دے کولوں بچ جاندا ہے اللہ پاک اس بندے نو 2 انعام عطا کر دیا۔ سب تو پہلا انعام فرمایا اللہ پاک اس بندے دے سارے گناہاں نو معاف فرما دیندے آ۔ دوسرا اللہ پاک اس بندے نو انعام عطا کر دے، کل قیامت والے دن اللہ پاک اس بندے نو جنت دا وارث بنا دیں گے۔ ہر بندے دی کوشش ہے، ہر بندے دی بھائی جان تمنا ہے کہ میں اللہ پاک دے کولو معافی منگنی ہے، جنت دے اندر جانا ہے، جہنم دے کولو اسی بچنا ہے۔ اے ہر بندے دی تگو دو ہے، ہر بندے دی یہ محنت ہے، سوچ ہے۔ اس تو وڈی کسے بندے دی کوئی سوچ نہیں۔ بھائی جان اسی مسجد دے وچ آنے ہیں 5 وقت دی نماز پڑھن واسطے، کی مقصد لے کے آنے ہیں کہ اسی اللہ پاک دے کولو جنت لینی ہے، اسی اللہ پاک دی جہنم دے کولو بچنا ہے۔ اسی قرآن پڑھ دے ہیں، رمضان المبارک دے اسی روزے رکھ دے ہیں، سفر کر کے اسی حج کرن واسطے جانے ہیں، عمرہ کرن واسطے جانے ہیں، کسی غریب دی اسی مدد کر دے ہیں۔ مقصد کی ہے کہ اسی اللہ رب العالمین دے کولو معافی بھی لینی ہے تے اسی اللہ پاک دے کولو جنت بھی لینی ہے۔ ہن انہاں 6 طریقیاں دے اندر سب تو پہلا طریقہ جڑا شریعت نے دسیا ہے، اگر آ گناہ کسے بندے دے کولو ہو گیا تے اس گناہ دی معافی دا طریقہ بھی آوا۔ سنو ذرا اللہ رب العالمین دی پاک کلام، الہ العالمین دا قرآن اعلان کر رہے، فرمایا اے میرے پیارے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم تی اللہ رب العالمین نے جڑی کتاب نازل کیتی ہے، جڑا قرآن اللہ رب العالمین نے نبی علیہ السلام دے سینے تے 30 سال دے مکمل عرصے دے اندر نازل کیتا ہے۔ اللہ رب العالمین دا قرآن کہہ رہا، فرمایا اجتنبوا کبائر ما تنہون عنہ نکفر عنکم
सय्यातिकुम व नुदखिलकुम मुदखलन करीमा। फरमाया जेड़े गुनाह अल्लाह रब्बुल आलमीन ने दस दिते कि भाईजान आ काम करियो तो अल्लाह पाक नाराज हो जाएंगे, अगर तुसी इस तरह दे काम करोगे तो अल्लाह रब्बुल आलमीन तुहाडे वास्ते दुनिया भी बर्बाद कर देगा, तुहाडी जन्नत भी अल्लाह पाक बर्बाद कर देंगे। फरमाया जेड़ा बंदा इन्हां गुनाहां दे कोलों बच जांदा है, अच्छी जिंदगी उस बंदे दी है जेड़ा बंदा 24 घंटियां दे अंदर अपने पूरे जिस्म दे नाल कोई भी गुनाह नहीं करदा। क्यों भाईजान, इस बंदे दे ज़हन विच आ चीज़ सवार है, मैं अपना सफेद कपड़ा अल्लाह रब्बुल आलमीन दी बारगाह दे अंदर लवेड़ के नहीं जाना। अगर मैं अल्लाह रब्बुल आलमीन दे सामने चला गया, मेरी सारी जिंदगी अगर गुनाहां दे नाल भरी हुई, मेरी अल्लाह पाक जन्नत दा अल्लाह पाक मेरी दा टिकट कट के जहन्नम दे अंदर सिट देंगे। फरमाया इजतनिबू कबाइर मा तुनहौना अन्हु नुकफ्फिर अन्कुम सय्यातिकुम व नुदखिलकुम मुदखलन करीमा। सब तो पहला गुनाह जड़ा अल्लाह रब्बुल आलमीन ने कुरान दे अंदर दसिया है, जिहड़ी चीज़ नबी अलैहिस्सलातु वस्सलाम ने अपनी पूरी शरीयत दे अंदर दसी है, फरमाया सब तो पहले गुनाह दा तल्लुक कसास दे नाल। जिन्नी देर तक बंदा कसास वाला गुनाह अगर बंदे दे कोलों हो गया है, जिन्नी देर तक नबी अलैहिस्सलाम ने फरमाया है ये बंदा कसास अदा नहीं करेगा, सारी जिंदगी बंदा नमाज़ां पढ़ी जावे, अल्लाह पाक दी बारगाह दे विच माफ़ी नहीं मिलनी। तवज्जो ज़रा करना, सब तो पहला गुनाह कसास वाला। मिसाल दे तौर पे अगर किसी बंदे ने किसी बंदे नूं नाजायज़ कतल कर दिता है, फरमाया इस बंदे नूं जिस बंदे ने कतल किया है 3 काम करेगा तो इनू माफ़ी मिलनी है। 3 कामां चों एक भी काम कर लेगा तो अल्लाह पाक इस बंदे नूं माफ़ कर देंगे। जिन्नी देर तक ये बंदा 3 कामां चों कोई काम नहीं करेगा, अगर इस बंदे ने कतल कर दिता है, ये गुनाह दा बोझ उस बंदे दे सिर ते रहेगा। सारी जिंदगी नमाज़ां पढ़े, सारी जिंदगी बेशक उम्रे भी करे, रोज़े भी रखे, जिन्नी देर तक ये बंदा 3 कामां चों एक काम ना करेगा, इस बंदे दा कतल वाला गुनाह माफ़ नहीं होना। नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया सब तो पहला काम है जिस बंदे ने कतल कर देता है उन्होंने भी बदले दे अंदर कतल कर दिता जाएगा। हुण जिस बंदे नूं फरमाया नजायज़ कतल कर दिता है, यार उस बंदे का कसूर भी कोई नहीं, गोली मारी इस बंदे ने मार दिता, मैं उन्नी देर तक माफ़ी नहीं मिलनी जिन्नी देर तक इस बंदे नूं भी इहदे मुकाबले दे अंदर कतल ना किया जाएगा। दूसरा काम फरमाया, दूसरा काम है जिस बंदे ने किसी बंदे नूं कतल कर दिता है, अगर उनके वरासा उन्होंने माफ़ कर दें तो अल्लाह पाक भी उस बंदे नूं माफ़ कर दे। अगर किसी का भरा तो कतल हो गया, किसी का कोई भी फरमाया अजीज रिश्तेदार कतल हो गया है, जिन्नी देर तक उस बंदे दे वरासा माफ़ ना करनगे, फरमाया इस बंदे नूं अल्लाह पाक माफ़ नहीं करनगे। तीसरी किस्म हुंदी है कि वरासा नूं बंदा दीयत दे देवे। पाकिस्तानी करंसी के मुताबिक एक बंदे दे कतल की दीयत 1 करोड़ रुपए बनती है। 1 करोड़ रुपए देगा वरासा नूं, अल्लाह पाक उस बंदे नूं माफ़ करनगे। बंदा अंदाज़ा करे कि अल्लाह पाक ने एक जान की कीमत कितनी बनाई है। एक जान की कीमत यार बंदे नाजायज़ समझते नहीं, मुआशरे का इस चीज़ ने भाईजान बेड़ा गर्क कर दिता है। छोटी जी तू एक मस्जिद के अंदर ना एक बंदे का मोबाइल नमाज के दौरान बज पिया, नमाज तो बाद 3 बंदे उस जगह ते कतल हो गए। भाईजान लोगों के अंदर बर्दाश्त ही कोई नहीं, लोगों ने समझ लिया भाईजान सानू गुस्सा आया है, जेड़ा मर्जी असी काम कर लिए। लेकिन फरमाया जिस बंदे ने किसी बंदे नूं नजायज़ कतल कर दिता है, कसास हुंदा होवे 3 काम करेगा तो अल्लाह पाक उस बंदे नूं माफ़ करनगे। साडे इत्थे लोकां दा झाका खुलिया होया है,
اسی گل سنا دینے پائیاں میں مکہ ماریا اس بندے دی اکھ کڑ دیتی. نبی پاک نے فرمایا جس بندے نے کسی بندے دی اکھ ضائع کر دیتی ہے اکھ کڑ دیتی ہے میں اس بندے دی دیت 50 لاکھ روپیہ بن دی ہے. ایک اکھ دی دیت جنی دیر تک کہ بندہ 50 لاکھ دیت ادا نہیں کرے گا اس بندے دا گناہ اللہ پاک دی بارگاہ دے اندر معاف نہیں ہونا. تے کوئی بندہ کسی بندے دی لت توڑ دے فرمایا اس بندے نو 50 اٹھ دینے پین گے پھر اللہ پاک اس بندے دا گناہ معاف کرن گے. سب تو پہلے گناہ دی شکل ہے قصاص. جنی دیر تک اسی قصاص والا گناہ اگر ساڈے کول ہو گیا ہے انہاں کماں دے وچوں کوئی بھی کم اسی کر لیا تے اللہ پاک بندے نو معاف فرما دے. نبی علیہ السلام دے دور دے اندر صحابہ کرام نے اپنے آپ نو قصاص واسطے پیش کیتا ہے کہ ساڈے کولوں گناہ ہو گیا ہے قتل ہو گیا ہے اسی فلاں بندے نال ظلم کر لیا ہے فلاں بندے دی اسی اکھ بھن دتی ہے لت توڑ دتی ہے. اللہ دے نبی اسی نبی علیہ السلام جی اسی قیامت والے دن اللہ پاک دی بارگاہ دے وچ اس حالت دے وچ نہیں جانا ساڑی گناہ دی سزا سانو دنیا تے ہی مل جاوے. فرمایا اجتنبوا کبائر ما تنہون عنہ نکفر عنکم سیئاتکم. فرمایا جڑا بندہ وڈے وڈے گناہاں دے کولوں اپنے آپ نو بچا کے رکھدا ہے اللہ رب العالمین اس بندے دے گناہاں نو اپنی رحمت دے نال معاف فرما دیندے آ. دوسری قسم پہلی قسم بھائی جان قصاص والے گناہ جنی دیر تک بندہ قصاص والا گناہ ہو گیا ہے قتل ہو گیا ہے کسی بندے نال زیادتی ہو گئی ہے قصاص ادا کر دے ورثاء دے کولو جا کے معافی مانگ لے یا دیت ادا کر دے یا اپنے آپ نو پیش کر دے انہاں کماں چ ایک کم بھی فرمایا کر لیا تے اللہ پاک اس بندے نو اپنی رحمت دے نال معاف فرما دے. دوسری گناہاں دی قسم ہے پائی جان جنہ تعلق حد دے نال جنی دیر تک بندے نو حد نہیں لگے گی انی دیر تک اس بندے دا گناہ معاف نہیں ہونا. ہن مثال دے طور تے حدیث کے اندر نبی پاک نے فرمایا جس بندے نے ربع دینار دا چوتھا حصہ فرمایا جس بندے نے چوری کر لیا اس بندے دا فرمایا ایک ہاتھ کٹ دیا. دینار دا مثال دے طور تے پاکستانی کرنسی دے مطابق 4 ربع بن دیا 5000 روپیہ. جس بندے نے کسی بندے دا 5000 روپیہ چک لیا کسی بھی ذریعے دے نال فرمایا اس بندے نے چوری کر لیا جنی دیر تک اس بندے دا ہاتھ نہیں کٹیا جائے گا اس بندے نو اللہ پاک معاف نہیں کریں گے. پائیا نے شریعت نے گلا سمجھائیاں ہے دسیاں ہے ساڑھے معاشرے دا بیڑا غرق تاں ہی ہویا ہے گناہ بھی کری جانی ہے پتہ بھی نہیں یار کہ کیڑے گناہ دی معافی کس طریقے طرح مگنی ہے. فرمایا اجتنبوا کبائر ما تنہون عنہ نکفر عنکم سیئاتکم وندخلکم مدخلا کریما. فرمایا جڑے جڑے گناہ تواڈے کولوں ہو گئے اللہ رب العالمین دے کولوں سچے دل دے نال توبہ کر لو اپنے گناہاں تے فرمایا شرمساری کر لو اللہ پاک تواڈے گناہاں نو اپنی خاص رحمت دے نال معاف فرما دین گے. لوگو جنہاں گناہاں دا تعلق ساڈے معاشرے دے اندر حداں دے نال جنی دیر تک بندہ حد والا گناہ ہو گیا ہے نبی علیہ السلام نے فرمایا ایک بندہ کوارا ہے شادی نہیں ہوئی توجہ ذرا اگر اس بندے نے زنا کر لیا ہے بدکاری کر لی ہے فرمایا اس بندے نو 100 کوڑے مارے جان گے 100 کوڑے 1 سال واسطے اس بندے نو اس ملک دے وچوں جلا وطن کر کے دوسرے ملک تے ہی دتا جائے گا. اے باری حد والا گناہ جس بندے نے دے کولو زنا ہو گیا ہے بدکاری ہو گئی ہے فرمایا اس بندے نو 100 کوڑے بجن گے 1 سال واسطے اس بندے نو جلا وطن کر دیتا جائے گا پھر اللہ پاک اس بندے دے گناہ دی معافی قبول کرنگے. تے دوسرا بندہ ایک بندہ شادی شدہ ہے شادی ہو گئی ہے شادی تو بعد بھی یہ بندہ زنا کردہ ہے بدکاری کردہ ہے فرمایا اس بندے نو زمین دے اندر گڑ کے پتھر مار مار کے اس بندے نو رجم کر دیو پھر اللہ پاک اس بندے دا گناہ معاف کرنگے.
اور دوسری قسم ہے حد والے گناہ جنہ تے شریعت نے حد نافذ کیتی ہے. جنی دیر تک وہ حد والا گناہ اللہ پاک دی بارگاہ دے وچ لڑکیا رہے گا. بھائی جان انہاں چیزاں تے غور و فکر کرو. اگر اس طرح دے گناہ ہو گیا اللہ پاک دے کولو سچے دل دے نال معافی منگو، ورنہ قیامت والا دن بڑا سخت دینے. سانو سمجھ لیا لوگاں نے پتہ ساڈے ذہناں وچ پتہ کی بات، اگر بندے دے کولو گناہ بھی ہو گیا نا، بندہ حج کریا وے، عمرہ کریا وے، رمضان دے بندہ روزے رکھ لوے تے اللہ پاک بندے دا گناہ معاف فرما دیندے. بھائی جان اونی دیر تک معافی نہیں ملنی جنی دیر تک قصاص ادا نہ کیتا یا حد اس بندے نو نہ لگی، اللہ پاک اس بندے دا گناہ معاف نہیں کرنے. فرمایا اجتنبوا کبائر ما تنہون عنہ نکفر عنکم سیئاتکم وندخلکم مدخلا کریما. نبی علیہ السلام نے بڑیاں بڑیاں قیمتی گزارشات لوگاں دے ذہناں دے اندر ڈالیاں ہے. نبی علیہ السلام نے فرمایا جس بندے نے کسے بندے دے نجائز تہمت لا دیتی ہے، کسی دی دھی تے کسی دی بہن تے نجائز تہمت لا دیتی، اس بندے نے کوئی کام کیتا ہی نہیں اپنے آپ نو سچا ثابت کرنے واسطے. فرمایا اس بندے نے کسی بندے تے تہمت لا دیتی ہے، تہمت والا گناہ فرمایا ایڈا وڈا گناہ ہے. اونی دیر تک فرمایا اللہ پاک اس بندے نو معاف نہیں کرنگے جنی دیر تک اس بندے دے 80 کوڑے نہ وج جان. 80 کوڑے وجن گے تے اللہ پاک اس بندے دا اے گناہ معاف کرنگے. ساڈے معاشرے دے اندر لوگاں دا جھاکا کھلیا ہے، کسے بندے نال کسے بھی قسم دی کوئی دشمنی پی گئی ہے، نجائز اسی تہمت لا دنے ہیں کسی دی دھی بہن تے، سوچ دے نہیں یار اے اللہ رب العالمین دے ہاں پکڑ ہونی اس گناہ دی. نمازاں پڑھ کے پائجان حج کر کے عمرے کر کے بھی اگر ساڈی کوئی بھی نیکی اللہ پاک دی بارگاہ دے وچ قبول نہ ہوئی، اے ساڈے واسطے سب تو بڑی بدبختی ہے. اگر تہمت والا گناہ ہو گیا ہے، زنا والا اگر گناہ ہو گیا ہے، بدکاری والا گناہ ہو گیا ہے، قتل والا اگر گناہ ہو گیا ہے، قصاص ادا کر دیو، دیت ادا کر دیو، تے پھر اللہ پاک اس بندے نو معاف بھی اپنی رحمت دے نال کر دیں گے. اونی دیر تک معافی نہیں ملنی جنی دیر تک اس بندے نے قصاص والے گناہ دا قصاص ادا نہ کیتا، دیت والے گناہ دا فرمایا اس بندے نے دیت ادا نہ کیتا. تیسری قسم ہے کچھ گناہوں دا تعلق ہوندا ہے کفارے دے نال. جنی دیر تک بندہ انہاں چیزاں دا کفارہ ادا نہیں کرے گا تے بندے دا گناہ اللہ پاک معاف نہیں کرے. مثال دے طور تے کسے بندے نے قسم چکی اللہ دی قسم ہے میں فلاں کام کراں گا، اس بندے نے وہ کام نہیں کیتا، قسم توڑ دیتی. میں بندے تے ہن سر تے گناہ ماں جنی دیر تک بندہ 4 کام نہیں کردا 4 کاماں چ ایک کام کر لوے فرمایا اللہ پاک اس بندے دے قسم توڑن والا گناہ معاف فرما دیں گے. سب تو پہلا گناہ فرمایا 10 مسکیناں نو یہ بندہ کھانا کھلا دے، یا 10 مسکیناں نو یہ بندہ کپڑے لے کے دے دے، یا فرمایا بندہ ایک غلام آزاد کر دے، یا بندہ 3 دنوں دے مسلسل روزے رکھ لوے اللہ پاک اس بندے دا گناہ معاف فرما دیں گے. تے ساڈے معاشرے دے اندر بس ماڑی جی گل ہوئی اللہ دی قسمیں اللہ دا نام رکھ کے لوکاں نو دھوکھا دینا ہے سب تو بڑا دھوکھا ہے. قسم چکن تو پہلو 100 دفعہ یار سوچو ایسی قسم اللہ رب العالمین دا نام رکھ کے وچ چک دے پئے ہاں. قرآن دی قسمیں، اللہ دی قسمیں، فلاں دی قسمیں، اللہ دا نام رکھ کے قرآن دا وچ ذکر کر کے اگر بندے نے قسم چک لیے پھر اس بندے نے قسم بھی توڑ دیتی. فرمایا اے 4 کاماں چ ایک کام کرے گا تے اللہ پاک اس بندے دا گناہ معاف کرنگے. اونی دیر تک فرمایا اللہ پاک دی بارگاہ دے وچ معافی نہیں ملنی. فرمایا اجتنبوا کبائر ما تنہون عنہ نکفر عنکم سیئاتکم وندخلکم مدخلا کریما.
رحیم منیا کہ اللہ رب العالمین بڑا غفور رحیم ہے. ہاں ہاں اللہ رب العالمین بڑا غفور رحیم ہے انہاں لوگاں واسطے جتھے قرآن کہہ رہا ہے کہ اللہ پاک غفور رحیم ہے اسی جگہ تے اللہ رب العالمین دا قرآن کہہ رہا ہے کتب علیکم القصاص پائیاں تواڈے تے قصاص اللہ پاک نے فرض کر دیتا ہے. جس طرح فرمایا روزے فرض ہے اسی طریقے طرح فرمایا تواڈے تے اللہ رب العالمین نے قصاص بھی فرض کر دیتا ہے. 4 قسم دے گناہ میں تواڈے سامنے بیان کر چکے ہیں. اگلا چیز سنو نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے بعض چیزاں دا تعلق بندے دی روزمرہ زندگی دے نال ہو جاندا ہے. فرمایا جنی دیر تک بندہ حقدار دا حق واپس نہیں کرے گا اللہ پاک بندے دا گناہ معاف نہیں کرن گے. چوتھی قسم پائی جان توجہ دے نال سنو اس ٹاپک تے میں رمضان دا آخری جمعہ مکمل پڑھا چکے ہیں لیکن میں توجہ دلونی چاہ رہا پائی جان اگر حقدار دا حق واپس کران گے تے اللہ پاک دی بارگاہ دے وچ معافی ملنی ہے. مثال دے طور تے ایک بندے نے بھین دا حق ماریا ہے بھین دے نال زیادتی کیتی ہے تے اس بندے نے 3 حج کر لیا تے اللہ پاک اس بندے دا گناہ معاف فرما دیں گے. بولو بولو اللہ پاک اس بندے دا گناہ معاف کر دیں گے. 3 حج کیتے آ عمرے بھی کیتے آ رمضان دے روزے بھی رکھے آ ہر کام کیتا ہے لیکن اس بدبخت نے بھین دا حق ماریا ہے بھرا دا حق مار کے بیٹھا ہے. میں حقدار دا حق واپس کرو پھر اللہ پاک دے کولو معافی منگو. جنی دیر تک حقدار دا حق واپس نہیں ہوئے گا فرمایا اللہ رب العالمین دی بارگاہ دے وچ رائی دے دانے دے برابر بھی کوئی بھی نیکی نہیں ملے گی. تے تسی ایتھے لوگاں نو دیکھ لو آ سب تو مین چیز ہے پائی جان ہر بندہ دوسرے بندے دا حق مار کے بیٹھا ہویا ہے. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے صحابہ قیامت والے دن اللہ رب العالمین دی بارگاہ دے بندے اندر سب تو ناکام بندہ او ہوئے گا جس بندے دیاں نیکیاں بھی ہون گیاں ہر نیکی دا عمل کیتا ہوئے گا لوگاں دے نال تعاون کیتا ہوئے گا. صدیاں تو جمعہ پڑھن والیو یار انہاں گلاں تے بھی اسی کدی غور کیتا ہے. دکان تے بیٹھ دے ہو بازار دے اندر جان دے ہو اپنے کاروبار دے اندر تسی مصروف ہو جاندے ہو کدی اے بھی سوچیا ہے یار کیڑے کیڑے بندے دا میں حق مار کے بیٹھا ہے کندے میں کنے پیسے نپ کے بیٹھا ہویا ہے کندے نال میں کنی زیادتی کیتی ہے. فرمایا انی دیر تک اللہ پاک ایسے گناہاں نو معاف نہیں کرے گا جنی دیر تک اس بندے نے کسی حقدار دا حق واپس نہیں کر دیتا. لوگوں حقداراں دے حق واپس کر دیو. اگر کسی بندے دینا 1 روپیے دی بھی کسی بندے نال ٹھگی کیتی پائیا نے بھی ٹھگی ہے. نبی علیہ السلام نے فرمایا اگر تسی تسمہ کسے دا استعمال کرنا ہے اس بندے نو پوچھ کے کرو بغیر اجازت اگر تسی کوئی چیز استعمال کر لوں گے اے جرم ہے اے گناہ ہے. کسے بندے دی کوئی چیز چک لینا چوری کر لینا کسے بندے نو تھپڑ مار دینا پائیان انی دیر تک معافی نہیں ملنی جنی دیر تک اسی اس بندے دا حق واپس نہ کر دیتا. نبی علیہ السلام نے فرمایا میرے صحابہ اس دن دے کولو ڈرو جس دن اللہ رب العالمین دی بارگاہ دے وچ ایک بندے نو پیش کیتا جائے گا. نبی پاک نے فرمایا بندہ اللہ پاک دی بارگاہ دے وچ آئے گا تے اس بندے نے اپنے پورے جسم تے جیڑی جیڑی فرمایا چیز چوری کیتی ہوئے گی اٹھا کے فرمایا اللہ پاک دی بارگاہ دے وچ آ جائے گا. کسے دی کیڑی چیز پائیان چوری کیتی ہے بندے بھول گیا گھر والے بھول گیا تیری عیاشی دے دن ہن ختم ہو گیا وقت آ گیا ہے اج حساب دینا ہی پینا ہے. میں ایتھے بس نہیں جیڑی جیڑی چیز چکی ہوئے گی فرمایا اللہ پاک دی بارگاہ دے وچ بندہ آ جائے گا وہ چیز فرمایا پکار پکار کے کہے گی فلاں بن فلاں تہاڈا چور اس بندے نو پھڑ لو.
او دن بھائی جان رسوائی دا دن ہے، حقدار دا حق واپس کرو، نماز پڑھو، حقدار دا حق واپس کرو پھر قرآن پڑھو، حقدار دا حق واپس کرو پھر حج کرو۔ اونی دیر تک کوئی حج قبول نہیں، کوئی عمرہ قبول نہیں جنی دیر تک اسی بھیناں دا حق مار کے بیٹھے، یار بھراواں دا حق مار کے بیٹھے ہاں، لوگاں نال ظلم زیادتی کر کے بیٹھے ہاں، پھر کہنے سانو اللہ پاک نے معاف کر دینا ہے، اونی دیر تک معافی نہیں ملنی جنی دیر تک اسی کسی حقدار دا حق واپس نہیں کر دیتا۔ ہر بندہ سوچے سمجھے پائی جان میرے اپنی زندگی دے وچ کیڑے کیڑے بندے نال فراڈ کیتا ہے، کیڑے کیڑے بندے نال میں ظلم کیتا ہے، زیادتی کیتی ہے، آ بھی کتے اپنا حساب کھولیا کرو اپنے سامنے۔ ہر بندہ کامیاب ہونے واسطے دکان دا حساب کھول کے بہ جاندہ، یار رات نو بیٹھ کے کدی آ بھی حساب کھولیا ہے پچھلی زندگی دے اندر کیڑے کیڑے بندے نال میں زیادتیاں کیتیاں ہیں، کیڑے کیڑے بندے تے میں تہمت لائی ہے، کیڑے کیڑے بندے دی میں چوری کیتی ہے، اے بھی بندہ حساب کھولے۔ اے اگر بندے دا حساب دنیا تے ہی کھل گیا تے بہتری ہے، قیامت والے دن تے اگر گل چلی گئی فرمایا اے معافی دا معاملہ بڑا خطرناک۔ سانو بس لوگاں نے مولویاں نے ساڈے ذہن وچ آ چیز پائی جان بٹھا دیتی ہے، سال بعد اگر اس بندے نے میلاد کروا لیا، سال بعد اگر اس بندے نے حج کر لیا، سال بعد اس بندے نے ختم دعا دیتا تے اللہ پاک نے اس بندے دا گناہ معاف کر دیتا، پائی جان انی دیر تک معافی نہیں ملنی جنی دیر تک بندے نو بندہ معاف نہ کرے۔ اے ساڈے معاشرے دا سب تو زیادہ جرم آ، اسی حقدار دا حق بھی مار لینے ہاں تے پھر ساڈے دل وچ احساس بھی پیدا نہیں ہوندا، یار میں کیڑے کیڑے بندے نال ظلم کیتا ہے، کیڑے کیڑے بندے نال میں زیادتی کیتی ہے۔ اج ہی ہر بندہ سوچے سمجھے موت کسے وقت بھی آ سکتی ہے۔ بھائی جان مسجد وچ بے شک تو آ جا، 5 وقت دی نماز آن کے پڑھ، نماز تو بعد اللہ پاک دے کولو بے شک تو جن مرضی معافی والے جملے ادا کری جا، اللہ پاک دی طرفوں آواز ہوندی ہے بھین دا حق ماریا ہے، بھرا دا حق ماریا ہے، پہلو جا کے انہاں دے کولو معافی منگ پھر آن کے میرے کولو معافی منگی۔ جنی دیر تک تینوں کوئی بندہ معاف نہیں کردا انی دیر تک ساڈی بارگاہ دے وچ معافی ہے نہیں گی۔ اگر کسی بندے نال 1 روپے دی بھی ہیرا پھیری کیتی ہے، خدا را میں تواڈے سامنے ہاتھ جوڑدا واپس کر دیو، جا کے معافی مانگ لیو، معافی دا سوال کر لو، دنیا تے اپنے معاملات کلیئر کر لو۔ اگر ایک گل قبر دے اندر چلی گئی، حشر دے اندر چلی گئی، بڑی بربادی ہے۔ سب تو زیادہ ساڈے واسطے اے بربادی ہے اسی نیکیاں بھی کریے تے نیکیاں ساڈیاں اللہ پاک دی بارگاہ دے وچ تباہ و برباد ہو جان۔ 5ویں قسم بھائی جان کچھ گناہ اللہ پاک بندے دے توبہ دے نال معاف کرتا ہے، جنی دیر تک بندہ توبہ نہیں کرے گا انی دیر تک اللہ پاک اس بندے دا گناہ معاف نہیں کرتا۔ ہن مثال طور تے ایک بندہ گندیاں فلماں دیکھدا ہے، گندے گانے سندا ہے، ایک کیا بھائی جان کبیرہ گناہ ہے۔ جنی دیر تک مرضی نمازاں پڑھی جاوے، جنی دیر تک سچی توبہ نہیں کردا، سچی توبہ دی سب تو پہلی علامت کہ اللہ پاک نال وعدہ کرے یا اللہ ہن جیڑا گناہ ہو گیا آئندہ گناہ نہیں ہوندا، مینوں معاف فرما دے۔ یعنی بندے دے کولو اگر فرض نماز ایک چھٹ گئی ہے، ہن جیڑا بندہ زور دی نماز اثر نماز جان بجھ کے چھڑ دیندا ہے، اے فرمایا کبیرہ گناہ وا۔ جنی دیر تک کہ گناہ دی اللہ پاک دے کولو معافی نہیں منگے گا انی دیر تک اللہ پاک اس بندے دی توبہ قبول نہیں کرنے گا۔ آخری قسم ہوندی ہے صغیرہ گناہاں دی، جڑے چھوٹے چھوٹے گناہ نہ چاہندیاں ہویاں بھی بندیاں دے کولو ہو جاندے۔ مثال طور تے زبان نال کسے بندے نو گال نکل گئی، کسے بندے دے تھپڑ وج گیا، کسے بندے نال ماڑی موٹی ناراضگی ہو گئی، فرمایا صغیرہ گناہ اللہ پاک ذکر دے نال، قرآن دے نال تے نماز دے نال معاف فرما دیتا ہے۔ بندہ دے کولے اگر چھوٹے موٹے کوئی گناہ ہو گیا، بندہ اللہ پاک دا ذکر کرے، اللہ رب العالمین دے سامنے بندہ آن کے نماز ادا کرے، اللہ رب العالمین دا بندہ قرآن پڑھے تے اللہ پاک اس بندے دے چھوٹے چھوٹے گناہاں نو خود معاف فرما دیتا ہے۔
فرمایا اجتنبوا کبائر ما تنہون عنہ نکفر عنکم سیئاتکم وندخلکم مدخلا کریما۔ سب تو زیادہ کامیاب انسان ہو جس بندے دی زندگی گناہاں دے کولوں پاک ہے۔ پائی جان اس دور دے اندر اللہ پاک دا سب تو بڑا ولی ہوئے، سب تو بڑا کامیاب او نوجوان ہے، سب تو بڑا کامیاب او بزنس مین ہے جس بندے دی زندگی گناہاں دے کولوں پاک ہوگی۔ اس بندے نے کوئی گناہ نہیں کیتا، اگر اس بندے دے کولوں وادی گھاٹی ہو بھی گئی ہے تو اس بندے نے اللہ رب العالمین دے نال رابطہ کیتا ہے۔ میں تہاڈے سامنے 6 قسم دے گناہ دسے تے 6 قسم دی معافی دسی ہے۔ اگر کسی بندے دے کولوں انہاں 6 قسماں دے وچوں کوئی بھی گناہ ہو گیا ہے، انہاں ایک قسم دے نال اللہ پاک دے کولوں معافی مانگ لو، پھر ہی اللہ پاک نے گناہ معاف کرنا ہے۔ ایک میں رپورٹ پڑھی، 14 سال دا بچہ 14 سال دا بچہ ایک زمیندار دے بیٹے نے مار دیتا، قتل کر دیتا، لاش انہوں نے کتے جلا دیتی یا سڑ دیتی۔ لیکن اللہ پاک دا قانون بڑا سخت ہے، بندہ کہندا یار میں بھج لواں گا، نس لواں گا، جنی قتل دی اللہ رب العالمین جلد پکڑ کر دیا اونی کسے چیز دی اللہ پاک جلد پکڑ نہیں کرتے۔ قتل والے گناہ دی اللہ پاک پکڑ بندے دے کولوں بڑی جلدی کر دے۔ نبی پاک نے تاں دا فرمایا سی، بیت اللہ دا نبی کریم نے طواف کیتا تے بیت اللہ دی طرف اشارہ کر کے آکھیا بیت اللہ تیری بڑی عزت ہے، تیرا بڑا میں احترام کردا ہے، لیکن تیر تو زیادہ ایک مسلمان دی عزت مینوں سب تو زیادہ عزیز ہے۔ ایک جان دی بندہ یار اندازہ کرے، اگر کسی بندے نے کسی بندے نو قتل کر دیتا ہے، فرمایا اے بندہ 1 کروڑ روپے دیت اندے ورثاء نو ادا کرے گا تے اللہ پاک نے اس گناہ دی معافی۔ اللہ پاک سانو انہاں گناہاں دے کولوں محفوظ رکھے۔ اللہ رب العالمین سانو حقداراں دا حق ادا کرن دی توفیق عطا فرما دے۔ بے شک بعض لوگ کہندے جی قاری صاحب تسی بڑا سخت جمعہ پڑھاؤنے ہیں، بڑیاں بڑیاں سخت گلاں کر جانے۔ میں واللہ بس تہاڈے سامنے جڑے میں حقداراں دے حق واپس کرن دا ایک موضوع بیان کیتا ہے، یہ ہر بندے دی ضرورت ہے۔ یار ہر بندہ اپنے گریبان وچ جھاک کے دیکھے تو یار میں کیڑے کیڑے بندے دا حق مار کے بیٹھا ہے، کیڑے کیڑے میں بندے نال زیادتی کر کے بیٹھا ہے۔ نواب ہوئے گا اپنی جگہ تے، ہر بندہ نواب ہے اپنے اپنے، لیکن انی دیر تک معافی نہیں ملنی پائی جان جنی دیر تک حقدار دا حق واپس نہ کیتا۔ اللہ پاک سانو ہر چھوٹے بڑے گناہ دے کولوں محفوظ رکھے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔